بادشاہ میں فقیر کے کیا دے ذرا سبحان اللہ. ہاں سلام اس پر کہ جس نے بادشاہ میں فقیر کے. سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھے نہ سونا تھا. سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھے نہ سونا تھا. اور سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا. سلام اس پر کہ جس کا ٹوٹا بوریا جس کا بچھونا تھا. اور سلام اس پر کہ جس نے خون کے پیاسوں کو قبائیں دی. سلام اس پر کہ جس نے خون کے پیاسوں کو قبائیں دی. اور سلام اس پر کہ جس نے گالیاں سن کر دعائیں دی. سلام اس پر کہ جس نے گالیاں سن کر دعائیں دی. سلام اس پر کہ جس نے خون کے پیاسوں کو قبائیں دی. سلام اس پر کہ جس نے خون کے پیاسوں کو قبائیں دی. اور سلام اس پر کہ جس نے گالیاں سن کر دعائیں دی. واجب الاحترام بزرگوں، عزیز بھائیوں، قابل صد عزت بہنوں، بچیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سلطان الانبیاء خاتم النبیین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت شریف میں تانوں سنا رہا، اور ایک مستقل عنوان بن کے تانوں میں ایک گل سمجھائی کہ 12 ربیع الاول بروز سوموار سرکار دو عالم دی آمد نہیں ہوئی، بلکہ بولو بولو ولادت ہوئی. آمد نہیں ہوئی، ولادت ہوئی. اس واسطے کہ ولادت منیا بشریت مننی پیندی ہے. نوری ملائک اللہ پاک نے انہاں نو بنایا، کن کہہ کے بنا دیتا. انسان نو اللہ پاک نے کن کہہ کے نہیں بلکہ پیدائش دے مکمل عمل وچوں گزار کے پیدا کیتا. سرکار دو عالم سید ولد آدم فخر بنی آدم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو کن کہہ کے نہیں بلکہ پیدائش دے تمام مدارج اور تمام مراحل دے تحت نبی پاک نو رب نے پیدا فرمایا. تو 12 ربیع الاول آمد مصطفیٰ دا دن نہیں بلکہ ولادت مصطفیٰ دا دن نے.
ولادت مصطفیٰ ہے میرے دوستو میرے بھائیو، بطور انسان دے سرکار نو پیدا کیتا مگر وصف اینا دے چھڑیا نوریا دے سردار کو او نور نہیں جڑا کملی والے نو دے چھڑیا، نور علا نور کر دیتا، سرکار دو عالم نو سر تو پیرا تک نور بنا دیتا، حضور دا ظاہر بھی نور، حضور دا باطن بھی نور، حضور دا بولنا بھی نور، حضور دا سونا بھی نور، حضور دا کھانا بھی نور، حضور دا پینا بھی نور، حضور دا پسینہ بھی نور، حضور دا سینہ بھی نور، حضور دا مدینہ بھی نور۔ 12 ربیع الاول ولادت شریف دا دن، ولادت شریف دا دن، ولادت مصطفیٰ دا دن، سبحان اللہ۔ پرسوں ڈس کے تو اگے پینڈے منڈے کی رات نو میرا بیان سی، ایہو عرض کر رہا تھا کہ 12 ربیع الاول ولادت مصطفیٰ دا دن اور سرکار دو عالم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے پیدا کیتا، کمال ہے۔ سلطان الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے پیدا کیتا تے جڑیاں چیزاں نال اللہ نے حضور دے جسم نو بنایا۔ اور مسلمانوں ذرا دھیان نال سنو، اللہ پاک نے نبی پاک دے ہاتھ اور بازو قوت نال بنائے، طاقت نال۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے پیر مبارک اللہ پاک نے استقامت نال بنائے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے وال مبارک اللہ نے جنت دے سبزے نال بنائے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے کان مبارک رب نے غیرت نال بنائے، اور نبی پاک دیاں دوویں اکھاں رب نے شرم تے حیا نال بنائیاں۔ سلطان الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دندان مبارک رب نے نور نال بنائے، اور حضور دی زبان نو رب نے ذکر نال بنایا، اور حضور دے دعا ہونٹاں نو رب نے تسبیح نال بنایا۔ اللہ دی قسم ہے دنیا دا کوئی انسان حضور دی شان کمال کو بیان نہیں کر سکتا۔ سلطان الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے ود کے بنایا، زیادہ تو زیادہ ہو کے بنایا، اور طرح طرح دی عظیم شان نبی پاک نو شانہ عطا فرمائیاں۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پورے وجود نو بڑا خوبصورت بنایا، حضور دے گوشت مبارک نو رب نے کستوری نال بنایا، حضور دیاں مبارک ہڈیاں نو رب نے مشک کفور نال بنایا، اور حضور دے چہرے نو رب نے رضا نال بنایا۔ قد نرا تقلب وجهك في السماء وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ نبی پاک دے چہرے نو رب نے رضا دے نال بنایا، اے چہرہ ہوے جدے وچ رضا ہی رضا ہے، اے چہرہ ہوے جدے وچ رب دی رضا ہے، اے چہرہ ہوے جدے وچ کسے واسطے غصہ کوئی نہیں، اے چہرہ ہوے جدے متے دے کسے واسطے وٹ نہیں بندے۔ فَلَنُوَلِّيَنَّكَ قبلتاً ترضاها۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب اساں نے تانوں قبلے دا حکم نہیں دتا، اور قد نرا تقلب وجهك في السماء۔ اے میرے محبوب تسی یہ چہرہ کئی باری اسماناں وال اٹھایا ہے، اس واسطے کہ آرڈر کیوں نہیں پیا ہوندا۔ اے میرے محبوب اسے تہاڈا چہرہ ویکھنے آ، تساں زبان نال
نے گل کی اساں تہاڈا چہرہ ویکھیا ہے تے اسی تانوں اج تو بعد اجازت دینے ہاں فلا نولینک قبلۃ ترضاھا اے میرے محبوب جے مسجد اقصی وال منہ نہیں جے کرنا جے بیت المقدس وال منہ نہیں جے کرنا جتے عیسیٰ منہ کر کے نمازاں پڑھے جتے موسیٰ نمازاں پڑھے جتے ابراہیم داؤد منہ کر کے نمازاں پڑھن جتے یونس تے یحییٰ زکریا منہ کر کے نمازاں پڑھن اے میرے محبوب جے ادھر منہ کر کے تسی پسند نہیں کرتے پھر میں رب آخنا وا فلا نولینک قبلۃ ترضاھا اللہ پاک فرماندے نے محبوبہ میں تینوں اس بات کی اجازت دینا جدھر منہ تو کرے گا اونوں قبلہ میں بنا دیا قد نرى تقلب وجهك في السماء رب نے سر تو پیراں دا اپنے سونے محبوب نو طرح طرح دیاں نعمتاں نال بنایا طرح طرح دیاں شاناں نال بنایا نبی پاک دے پورے وجود اقدس نو رب نے انتہا کر چھڈی ہے کمال کر چھڈی ہے ایڈا سر تو پیراں دا تیرا تے میرا پسینہ پاویں صابناں نال نہائیے پاویں باڈی لوشن اتے لا لئیے سپرے کر لئیے مگر کدے بھی وہ خوشبو پسینے وچوں نہیں آن لگے امام الانبیاء دا پسینہ جس صحابی نے حضور دا پسینہ عطا دے لے گئے اپنے سینے تے ایک واری مل لیا ستاں پشتاں وچوں سونے مصطفیٰ دے پسینے دیا خوشبو آ گیا فلا نولینک قبلۃ ترضاھا اللہ پاک نے 12 ربیع الاول اے ساڈے تے انعام کیتا اللہ نے ساڈے تے احسان کیتا اللہ نے ایڈیاں شاناں والا پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا فرمایا تے سانو عطا کر دیتا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت شریف دا وقت ہے رب دیاں زمیناں تے بھی خوشیاں رب دے آسماناں تے بھی خوشیاں چند سورج ستارے بھی خوش نے اے پہاڑ بھی جھوم رہے نے اے درخت جڑے نے ہل رہے نے انہاں دے پتیاں وچوں حضور تے درود دی آوازاں نکل رہیاں نے اے پانی چلدے ہوئے حضور تے سلاماں پڑھ رہے نے اللہ دے فرشتے آنا جانا لگا ہویا زمین تے آسمان دے درمیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے آمنہ دے کار حضور پیدا ہوئے عبداللہ دا یتیم پیدا ہویا فرشتے آ رہنے جا رہنے آ رہنے جا رہنے زمینہ بھی خوش تے اسمان بھی خوش شرق تے غرب خوش شمال تے جنوب خوش سریا تے سرا خوش وحوش و طیور خوش انس و جن میں خوش اسمانہ دے فرشتے خوش حور و ملک خوش جنتا خوش خدا دی ساری کائنات اس ٹائم خوشیاں منا رہی ہے جس ٹائم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی والدہ دے کولو زمین تے آپ نے قدم رنجا فرمایا جدو دنیا میں حضور تشریف لے آئے ہر پاسے سلامہ سلامہ ہو رہی نے دادے عبد المطلب نے دسیا پچھلے جمعے تانوں دسیا سی خانے کعبے دے دوالے پھر دیاں دادے عبد المطلب نے ویکھیا خانے کعبے وچوں تڑ تڑ دیاں آوازاں آندیاں نے پھر بابے ویکھیا تے حیران رہ گیا خانہ کعبہ بھی ادھر ہی چک گیا جدھر محمد الرسول اللہ پیدا ہوئے سلامی دے رہے سلامی قد نرى تقلب وجهك في السماء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے ولادت ہوئی دادا عبد المطلب بیان کردا جدوں منوں لونڈی نے دسیا کہ بابا جی مبارک ہوئے
تواڈے مرحوم پتر دی نشانی آ گئی ہے، عبداللہ دا پتر پیدا ہویا ہے، آمنہ نو رب نے پتر دیتا ہے، تے بابا عبد المطلب تیزی دے نال وڈے وڈے قدم پٹدا ہویا، تیز تیز چلدا ہویا اپنے بیٹی دے گھر دی طرف آ رہا کہ جا کے سارے نالوں پہلو پوترے نو میں اپنے ہاتھاں تے چکا۔ آئے دروازے تے دادی اور والے دروازے تو باہر نے، اندر نہیں گئے، اندر جان لگے نے تے ویکھیا ایک بڑا جوان بندہ ہاتھ وچ تلوار لے کے دروازے تو باہر کھلوتا ہے۔ اور تو کون ہے؟ بابے پوچھیا اور تو کون ہے؟ بابے دا تے حق بندا ہے نا، بابے دا تے گھر ہے، کون ہے تو؟ وہ کہنے لگا جناب مینوں پوچھن والے ہو پہلو تسی دسو تسی کون ہو؟ ہاں الٹا تو مینوں پیا پوچھنا؟ میں دادا وا، جزاک اللہ جی، میں دادا اے بس بچے دا۔ کہنے لگا جناب جے تسی انہاں دے دادے ہو تے میں انہاں دا نوکر ہاں، اندر نہیں تانوں جان دینا، اجازت نہیں، باہر کھلو۔ وہ جزاک اللہ بھائی، مہربانی، شکریہ، جزاک اللہ، باہر کھلو۔ کیوں؟ میں ویکھنا چاہنا، میں ملنا چاہنا، میں بچے نو اٹھانا چاہنا، میں بچے نو پیار کرنا چاہنا۔ اس بندے آکھیا گل ہے بابا جی میں انسان نہیں، میں فرشتہ تے نوریاں دا سردار ہاں، اس وقت تانوں اجازت نہیں، اس واسطے کہ 7 آسماناں تو واری واری فرشتے آ کے زیارت کر رہے ہیں، دیدار کر رہے ہیں، حضور نو ویکھ رہے ہیں، واری واری ہر آسمان تو آ رہے ہیں، جد تک او ختم نہیں ہون گے تو آنو اجازت نہیں۔ بابے ہوری حیران رہ گئے، باہر کھلوتے رہے۔ تھوڑی دیر تو بعد لونڈی اندروں باہر آئی تے آپ نے فرمایا کہ بھائی او میں پوترے نو ملنا ہے۔ لونڈی کہنے لگی بابا جی تانوں کی دسیے، تانوں کی میں سمجھاواں، لفظ ہی نہیں ملدے۔ جدوں آئے بچہ پیدا ہویا سارے کمرے دے اندر نور ہی نور ہے، بغیر اگر بتیاں جلان تو خوشبو ہی خوشبو ہے۔ تے سانوں بھی ویکھن دی واری نہیں پئی آندی، اینا نور آ جاندا چہرے دے سامنے، سانوں نظر ہی نہیں آوندا بچہ۔ روایتاں دے اندر اللہ پاک نے فرمایا جبریل کہ جبریل سارے فرشتے جدوں ویکھ لین پھر تو میرے محبوب نو اٹھا کے تے ساری زمین تے آسماناں دے چکر لوا۔ مائی آمنہ فرما دیا نے میں ویکھیا میرا بچہ میرے کول لیٹے اسی تے پھر کوئی نہ لبا، ایمن بھی پئی لب دیے، سویبہ بھی پئی لب دیے۔ مائی صاحبہ بڑی پریشان تے حیران ہوئی میرا بچہ کتے گیا، بڑی پریشان ہے۔ اور فرشتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری زمین دی سیر کرا رہے نے، آسماناں دی سیر کرا رہے نے، فرشاں تو عرشاں تک لے کے گئے نے، اور سریا تو سرا تک لے کے گئے نے، اور ساریاں دے نال ملاقاتاں کرا رہے نے۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سیر کرا رہے نے۔ میں فقیر اے گل آخنا وا، میں جامی اے گل سمجھیا تے گل کرن لگا، سیر کرا نہیں گئے اس واسطے کہ سیر تے ہلے ہونی ہے، سیر تے اللہ پاک کرائے گا، اور
سیر دا ذکر اللہ قرآن کیتا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ او تے 53 وریاں دی عمر ہونی ہے، اے تے ادوں معراج ہونی ہے، سیر ہونی ہے، تے اج کیوں لے گئے فرشتے زمیناں تے آسماناں تے، اے ساری کائنات اے کیوں پہ چکر لواندے نے، اے کیوں پہ سیراں کراندے نے؟ جامی جڑی گل سمجھے فقیر آدمی ہے، درویش بندہ، طالب علم، اللہ دے گھر دے اندر جھاڑو پھیرن والا جامی جڑی گل سمجھ پہ ہوندی ہے، سیر کران نہیں لے گئے بلکہ فرشتے نبی پاک نو لے گئے نے، محبوبا آ وخا دیاں تہاڈی کیڑی کیڑی شے ہے، اے ساری زمین دے وی تسی مالک ہو، آسماناں دے وی تسی میرا بھرا ہے، میرا بنوئی ہے حاجی فیاض بابلا ٹاؤن والے، انہاں اتنے کوئی تھوڑی جی جگہ بنائی ہے، ویلی جی بنائی ہے۔ سویرے میں گیا اپنی اہلیہ نو لے کے گیا، میں کہ آ میں تینوں بھرا دی حویلی وکھا کے لیاواں، اپنی بہن دی حویلی اے پاجی سب انہوں میں ساری سیر کرائیے، ایتھے مجھاں بن دینی ہے، پیلیاں شٹانا ہو گئی، ایتھے ٹیوب ویل لگا ہوئی، جی ایتھے گڈی کھلار دینی، کدے لے میہ بہ گیا آپ ایتھے اندر ہو جاندے نہیں کمرے اندر، انہوں میں ساری سیر کرا کے لے آیا کہ اے اپنی جگہ ہے۔ تے فرشتے لے گئے محبوبہ اے نہ سوچو جے نکا جے کمرے دے اندر میں پیدا ہویا، اے ساری زمین تہاڈی ہوئی ہے، اے سارا آسمان تہاڈا ہے، اے ستے آسمان تہاڈے نے، اے چند سورج تارے بھی تہاڈے نے، اے نوکر نے تہاڈے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ خدا دی ساری خدائی تے خدا دی ساری کائنات یا رسول اللہ اے تہاڈی ہے، اے دے تسی مالک ہو، اے تہاڈے اختیار وچ ہے، اے تہاڈی قدرت دے اندر ہے یا رسول اللہ۔ زمیناں نوں حکم دیو گے اے بھی منن گیاں، پہاڑاں نوں حکم دیو گے اے بھی منن گے، ڈوب دیو سورج نوں آکھو گے واپس آ جائے گا، چاند نو آکھو گے دو ٹکڑے ہو کے دنیا نو بخا دے گا۔ الیاس پترے چ گیا چوری کرام، میرا دل کہتا میرے کو آؤ، ایتھے آ جاؤ میرے کو، اے نبی دے عاشق تے دیوانے نے تے میرا اپنے میں الیاس بھائی فیاض دا بیٹا ہے، اے میرا بھرا چودھری، اے چودھریاں دی مسجد ہے، اے جیڑی مسجد ہے نا، اچھا جی اللہ تعالی مشکلات دور کرے، ادھر آؤ جی، اے بھائی چودھری کرام ہے، انہاں دا بھرا میرے کول ہر جمعہ پڑھدا ہے، ایتھے بیٹھا ہے، او کا ایوب بیٹھا ہوا ہے، جی نبی دا عاشق تے دیوانہ ہے، تے مینوں بڑے اچھے لگدے نے او لوگ جنہاں نوں نبی نال عشق ہے۔ جامی کی یہ کوئی تے فقیر آدمی ہے، جامی کو ذرا نبی دا ذکر سونا جہا اللہ پاک بیان کروا دیندا ہے۔ اے میرا بھرا اکبر بیٹھا جڑے اج اے مووی بنوا رہے نے اور نبی دے اس ذکر نو محفوظ کر رہے نے، دنیا نہیں رہے گی مگر ذکر محفوظ رہے گا، نبی دیاں شاناں باقی رہن گیاں۔ اللہ میرے بھائی اکبر نو جزائے خیر عطا فرمایا، آمین کہہ دیو۔ اللہ انہاں دے اور بچیاں دے کاروبار وچ برکت عطا فرمائے، اور انہاں دے والد اور انہاں دے ایک داماد فوت ہو گئے نے، اللہ انہوں نے جنتاں جگہ عطا فرمائے۔ میں تواڈے سب دا بھائی شکر گزار بھی ہاں، اور تانوں سب نوں میں جزاکم اللہ کہنا کہ دور دور تو تسی آندے ہو اور آ کے بیان میرا سندے ہو۔ ناروال دے کولوں اور جناب مانگا جدید تو جناب چودھری شمشاد مٹھا، چودھری اجاز مٹھا جی صاحب اور چودھری محمد اقبال، اور بڑی مہربانی جزاک اللہ، فقیر نال پیار کر دیو، نبی پاک دی شان سن دے ہو، اے حضور دی شان بدا دے ہو، تہاڈا اے آنا، تہاڈا محبت نہ سننا، دوروں دوروں میریاں پینا بچیاں آندیاں نے۔ اللہ تعالیٰ بھائی تانوں سب نوں جزائے خیر عطا فرمائے۔ لے گیا فرشتے لے گئے یا رسول اللہ، ویکھو اے بھی تہاڈی ہے، اے پہاڑ تہاڈے نے، اے درخت تہاڈے نے، اے دریا سمندر تہاڈے نے یا رسول اللہ، اے آسمان تہاڈے نے، اے فرش بھی تہاڈا ہے، عرش بھی تہاڈا ہے، تے ساری دنیا دے اندر نبی پاک نو فرشتے لے کے پھرے۔ ولادت شریف تے
سلطان الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو پیدا ہوئے تھے غیب وچوں ایک آواز ہوندی سی غیب وچوں بڑی خوش قسمت ہو جدا حضور دودھ پین گے میرا پتر ہے روحانی بیٹا ہے اے نوید جامی کویت ہوندا ہے روحانی فرزند ہے بڑا مینوں لب لب کے آئے ہے اللہ تعالیٰ اینو جزائے خیر دے تے دعا کرو اپنے نبی دے صدقے رب نو پتر دے تہاڈیاں دعاواں نال کئیاں نو لبے نے اللہ ساریاں نو ہی دے بڑی شانہ والی بڑی قسمت والی ہے او جیڑی محمد الرسول اللہ نو اپنی چولی وچ چکے گی اور انہاں نو دودھ پیائے گی غیب وچوں آواز ہوندی ہے اور اے آواز اللہ دے حکم نال ایک فرشتہ منادی کردا ہے اے آواز جدو پھیلی دے پرندیاں نے اللہ دی بارگاہ وچ عرض کیتا یا اللہ اے خوش نصیبی سانو عطا کر دے یا اللہ سانو اے شانہ دے دے محمد الرسول اللہ نو اسی اپنے آشیانے وچ لے آویے اپنے کسے گھونسلے وچ لے آویے اور دنیا جہان دیاں قیمتی تو قیمتی صاف تے شفاف نعمتاں انہاں نو کھوائیے یا اللہ سانو عزت دے دے پالنار دے تو ہی اجازت دے دے میں اسی حضور دی خدمت کریے تاکہ او عزت اسی پائیے اللہ پاک فرماندے نے نہیں فرشتے عرض کر دے نے یا اللہ اے جے عزت سانو عطا فرما دے میں تیرے خزانیاں وچ کادی کمی ہے اسی انہاں نو اپنے کول پہلے اسمان تے رکھنے آ دوسرے اسمان تے رکھنے آ تیجے چوتھے چھویں ستویں اسمان تے رکھنے آ یا اللہ اے ڈیوٹی سانو دے دے اے خدمت سانو دے دے یا اللہ اے شان سانو دے دے اسی بھی فخر کر سکاں گے کہ اسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت کرنے والے ہمیں شامل ہاں اللہ پاک فرماندے نے او میرے فرشتے ہو نہیں اے تہاڈی شان تے تہاڈوں میں اے نصیب وچ نہیں کرنا اے شان میں اونوں ہی دینیاں نے جدے واسطے میں لکھ چکیا ہویا او پرندے ہو میں تہاڈیاں اڑانا ویکھاں او فرشتے ہو میں تہاڈیاں تسبیح دیاں تانا ویکھاں کہ کمرے اندر روندی ہوئی مائی حلیمہ دے اتھرواں نو ویکھاں سبحان اللہ اے صرف حلیمہ دی شان ہے اے اس وڈیری تے اس غریبڑی دائی دی شان ہے اور میں اے انہاں نوں مقام دینا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے ساری کائنات خوش تے حضور دا جڑا مکان ہے نا حالے بھی ہے حاجی ویکھ کے آئے نے اے حاجی اصغر علی رو صاحب حضور دے گھر دے پچھلے پاسے ایک بڑا اونچا پہاڑ ہے او بڑا کہہ دیتا ہوئے مگر یہ نالوں بھی بڑا ہے بہت اونچا ڈھیر اونچا اس پہاڑ دا نام ہے جبل ابو قبیس دو نقطیاں دا کاف بے یہ تے سین ابو قبیس او دے پرلے پاسے شیطان اپنے چیلیاں نو کٹیا کر کے تے انہیں پٹوسا پائے اسی پٹن دے اسی تے مٹی چوک چوک کے سر چ پیا پاندا سی آندا سی او میرے او چیلیو میں تے تباہ ہو گیا میں تے ماریا گیا میں تے برباد ہو گیا انہیں چیلیاں آخیا کہ کادی پریشانی لگ گئی ہے تانوں تے تہاڈی کی تباہی دا سامان بندا پیا کہن لگا تباہی نہیں تے اور کی ہے میں تے اللہ نو آخیا جی قیامت تک منوں نہ ماری
میں آدم دی اولاد نال لے کے دوزخ جانا ہے. اے آدم ہویا تے مینوں لعنتاں پیاں تے آدم دی اولاد میں چھاڑا جہنم وچ تاکہ آدم نوں بھی دکھ لگے کہ میرے تیاں پتر سڑدے نے پے. تے میں رب کولوں منگی مہلت قیامت تک کہ ربا مینوں زندگی دے دے تے میں آدم دے تیاں پتراں نوں اپنا نال دا بنا کے تے دوزخ وچ لے کے جاواں. پر چیلیو میں کی کراں؟ اج او پیدا ہو گیا جدی ایک دعا نال نہیں بلکہ رب نے حشر والے دیہاڑے کہنا محبوبہ اشارے تو کردا جا جنت وچ میں گلدا جا. ہوں تے میرا بھی پیا دل کردا میں مر جا. کتھے منگی مہلت قیامت تک تے بڑا کامیاب لگا آیا ہے. بڑیا بڑیا نے بیڑا غرق کیتا ہے. پر جدو آمنہ دا لال مدنی تاجدار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے تے شیطان مایوس ہو گیا. انہوں پتہ لگ گیا ان میرا دا نہیں لگنا, ان میرا وس نہیں چلنا. خیر انہوں نے سوچیا کوئی گل نہیں, میں بھی بڑے کام جاننا. اگوں بندے بھی بڑے سیانے سائنسدان نے سارے انہاں دے نال نبڑدا رہاں گا. میرے دوستو, میرے بھائیو, رحمت للعالمین شفیع المذنبین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف پیدا ہوئے اور ساری کائنات خوش. مینوں ایک بندہ کہنے لگا جامی صاحب بندہ حج کر کے آندا نا جدوں تے گناہاں تو پاک ہو جاتا ہے. میں کہ پوچھنا جی کہڑی گل ہے, پاک ہی ہو جاتا. آندا پر کئی حاجی ویکھے نے جدو آندے نے نا تے پہلے حال نالوں بھی وہ تیز ہوئے ہوندے نے, بلکہ پہلو اجدے نہیں ہوندے, جدو حج کر کے آندے نے پھر ہور ہو جاندے نے. ایک ہی وجہ ہے. میں کہ یار وجہ ہن میں تے کدھرے نہیں پڑھی, منوں ایک گل سمجھ آندی ہے پئی کہ ترے تھان تے مار دینے شیطان نو کنکریاں. جی حاجی عبدالعزیز صاحب رمی جمرات کرتے ہیں, 3 تھاواں تے شیطان نو مار دینے کنکریاں تے وٹے کھائی آوندا تے آندا ایتھے تے میں مجبور ہاں, پھسے ہاں, مار لے جنہ مار نہیں اپڑ لے پاکستان. ہاں امام الانبیاء پیدا ہوئے, اللہ پاک نے شفاعتاں دے پھاٹک کھول دیتے. فرمایا محبوبہ اسا تے تیرے ول ویکھنا ہے, محبوبہ اسا تے تیرا اشارہ ویکھنا ہے, تو ہاں کردا جائیں میں جنتاں نکالدا جاواں گا. محبوبہ اسا تے بہتیاں گلاں ہی نہیں کرنیاں, اسا تے بہتیاں گلاں ہی نہیں جاننیاں. تو میرا محبوب ہے, میں تیرا محب ہاں, تو میرا معشوق ہے, میں تیرا عاشق ہاں, تو میرا مطلوب ہے, میں تیرا طالب ہاں. محبوبہ عاشقاں تے معشوقاں چ سودے نہیں ہوندے. معشوقاں دا محبوبہ دا کام ہے اشارہ کرنا, عاشقاں دا کام ہے پورا کرنا. وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. کونوں نہیں آکیا قرآن دی آیت دا ترجمہ کرنا پیا. وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. محبوبہ میں تینوں اینا کو دے چھڈاں گا کہ تو راضی ہو جائے گا. فترضیٰ دا جے مانا پنجابی چور کرا تے ورنج بندا ہے محبوبہ میں تینوں اینا دیاں گا کہ تینوں رجا چھڈاں گا. رجا چھڈاں گا, راضی کر لواں گا. وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. ہر پاسے خوشیاں ہی خوشیاں, ہر پاسے. رات پئی سی انج لگدا سی جی میں دن چڑھے, تے دن کیویں نہ چڑھدا, ٹائم ہی تے تہجد دا ہی ہے, ٹائم ہی تے سویر دا ہی ہے. سلطان الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے. اللہ پاک آپ خوش, ساری کائنات دے اندر اس ویلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درود دیاں آوازاں جاری نے, درود دیاں حضور دے درود.
الصلاۃ والسلام علی رسول اللہ الصلاۃ والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وسلم. نبی پاک دے صلاۃ بھی پڑھی جا رہی ہے، سلام بھی پڑھیا جا رہا ہے. کئی آندے نے جامع درود صلاۃ سلام نہیں پڑھدا، ویکھو پڑھدا پیا. الصلاۃ والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وسلم. میں پڑھیا کہ نہیں؟ کسی انکار تے نہیں نا؟ میرے نال تسی بھی سلام پڑھ لو. الصلاۃ والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وسلم. پھر کاری پڑھ لو. الصلاۃ والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وسلم. آسمان بھی حضور تے درود پڑھ رہے نے، تارے بھی درود پڑھ رہے نے، چند سورج بھی درود پڑھ رہے نے، زمیناں بھی درود پڑھ رہی نے، درخت بھی درود پڑھ رہے نے، وہ ہوش و طیور درود پڑھ رہے نے، خدا بھی خساری خدائی درود پڑھ رہی ہے. زمین دا فرش بھی پیا پڑھدا تے رب دا عرش بھی پیا پڑھدا ہے، اور سارے پہ پڑھدے نے. اور انج لگدا جویں پڑھدے نے پہ صلی اللہ صلی علی نبینا صلی علی محمد. اللہ دی قسم او ٹائم کیڈا ودیا ہوئے گا جدو رب دا عرش بھی جھوم جھوم کے نبی تے درود پڑھدا ہوئے گا. جدو فرشتے سلامیاں کردے ہون گے، باہر صفا در صفا فرشتے کھڑے جے، آسماناں تو فرشتے دیکھ دے جے، جنتا وچوں حوراں پیاں ویندیاں نے، ہر پاسے درود و سلام دی آواز آ رہی نے. صلی علی نبینا صلی علی شفیعنا صلی علی محمد. اے جڑی آواز درود اے جڑی سلام دی آواز ہے، اینا فرشتیاں دی آوازاں، اینا درختاں دی آوازاں، درختاں دیا پتراں دی آوازاں، اینا پہاڑاں دی آوازاں، اینا پہاڑاں دیا پتھراں دی آوازاں، اینا دریاواں دے چلن دا جڑا شور ہے، اس ویلے نبی پاک دا درود پڑھ رہے نے. ایک عجیب ہی وجد دا عالم ہے، عجیب ہی کیفیت ہے. ادھر سارے درود پڑھ دے پہ، ادھر اللہ پاک آپ بھی جھومدا پیا، اللہ آپ بھی جھومدا پیا. تے میرا جھومنا نہیں بلکہ حکم دے دیتا. اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. اور میرا نبی پیدا ہویا او زمینوں او تسی پہ درود پڑھ دیا، آسمانوں تسی پہ درود پڑھ دے ہو، او فرشتے ہو تسی پہ درود پڑھ دے ہو، او میرا عرش تو پہ درود پڑھنا ہے، او پہاڑوں تسی پہ درود پڑھ دیا پڑھ دے ہو، او ڈرا پرندے ہو تسی پہ درود پڑھ دے ہو. اے نرے تسی ہوئی نہیں پڑھ دے پہ، اے دے ہوتے تے میں آپ بھی صلی علی تھک
نہیں تھک نہیں چک نہیں اینا اچھی آواز نہ درود پڑھ کے آ جڑے مسجد دیاں اٹاں نے اے بھی کل نو گواہ بن جان اے دریاں تے چٹائیاں گواہ بن جان اے مسجد دے دروازے تے کھڑکیاں بھی گواہ بن جان ہاں صرف اے گواہ نہ بن جان تیری آواز مسجد وچوں تے کم از کم باہر کھلے تھاں تے نکلے اللہ فرما دے نے اسو میرے نبی دے دیوانے ہو تھوڑی جہی آواز دا پیدا کرنا تہاڈا کام ہے کملی والے کول پہنچانا میرا اس لیے ذرا جوش دے نال محبت دے نال پڑھ لے صلی صلی علی شفیعنا میرے کھلے گے کب نصیب موت بھی آ گئی قریب میرے کھلیں گے میرے کھلیں گے کب نصیب او جامی صاحب دی مسجد چ بیٹھ کے نبی پاک دے درود پڑھن والے ذرا کو دل دیاں گہرائیاں دے نال اپنی آنکھاں دے اندر آنسو لے گیا اپنے غریبے نو سامنے رکھ اج تک نہیں جا سکیا حضور دے دربار دے حضور دے روضے تے حاضری نہیں دے سکیا میریاں بہناں بچیاں سن دیاں نے پئیاں حضور دے روضے تک نہیں جا سکیا عمرہ لنگ دیاں جا رہیاں نے عمرہ گزر دیاں جا رہیاں نے اے اللہ کوئی سبب نہیں بنیا کوئی روپیہ پیسہ پلے نہیں آیا اے اللہ موقع نہیں بنیا او بیمارا یاد کرتے کہ ربا میں بیمارا میں تیرے نبی دے روزے تے حاضر نہیں ہو سکتا او غریبا کہو میں غریبا ربا میں جا نہیں سکتا میرا جانا کتے نہیں بندا ربا ہوتے ہوئی جانا ہے جنوں تو لے کے جانا ہے ربا میں اے آسا لے کے بیٹھا ربا میں دعا منگنا اپنا گھر وکھا نبی دا در وکھا میریاں بہناں اللہ کے ہاتھ پھیلا گیا کر ربا روز اڈیکنی آوا کدو سنیا آوے گا اسی تیرے کالے رنگ دا خلاف والا گھر بھی ویکھاں گے اسی سبز رنگ دا گنبد بھی ویکھاں گے اے روز تمنا کرن والی ہے اج اللہ دے گھر دے اندر بیٹھ کے اس بات دا ذرا اظہار کر کے اللہ دی بارگاہ دے وچ عرض کر ربا میری بڑی عمر گزر گئی ہے اے میرے اللہ میرے نصیب کدو جاگن گے میرے پاک کدو جاگن گے میری قسمت دے وچ کدو لگے گا اللہ دی بارگاہ دے اندر جامی صاحب دی مسجد دے وچ بیٹھ گئے ذرا اس بات دا دلوں اظہار تے کر کے وے جامی دا دل کہندا میرا وجدان کہندا اج جے تو تمنا دلوں کر لوے گا اللہ دی قسم رب تیرے نصیب وچ مکہ بھی لکھ دے گا مدینہ بھی لکھ میرے کھلیں گے کب نصیب آقا موت بھی آ گئی قریب اور زبان پر ہو مصطفیٰ صلی علی محمد صلی ہمارا سوچ دیے بھائی بیوہ عورت سوچ دیے بھائی میں غریبڑی بیوہ عورت دنیا دے اس معاشرے میں زندگی گزار دیا لوگاں نوں ویندیاں سارے ٹائم لنگے دے پتر اور پیو بڑا خوش ہوندا
پیو جیوندا ہوے تے چاچے بھی زندہ ہوندے نے، پیو جیوندا ہوے تے پھوپھیاں بھی جیوندیاں نے، جے پیو ہی سر تے نہ ہوے نہ چاچے لبدے نے نہ پھوپھیاں لبدی۔ ماں پیو بانج یتیم نہ مانے، گزر چکے ہیں یہ فصل خزاں ہم پر بھی۔ شاباش میرا بھائی ضیاء الحق بیرون ملک ہوندے نے، میرا پتر عالم بنے سیف الرحمان جامی، جو عالم بنن تے جنہ خرچہ آیا میرے بھرا ضیاء الحق نے دیتا ہے۔ میرے پتر نو انہیں اپنے خرچے تے عالم بنایا، ضیاء الحق دیتا ہے، انگلینڈ ہوندے نے۔ کہہ دیو جزاک اللہ۔ ماں پیو باج سیف الرحمان نو جی عالم بناتے نے، پیسے لائے نے، پتہ کیوں لائے نے؟ پیو جی ہوندا۔ جدو میرا پیو فوت ہویا سی قسم خدا دی ساڈے نیڑے کوئی نہیں ہے رشتے دار، میں دعا کرنا ربا انہاں دے ماں پیو زندہ رکھ، پیواں نوں بھی زندگیاں دے، ماواں نوں بھی زندگیاں دے۔ وہ کوئی زندگی ہے جے پیو کوئی نہیں یا ماں کوئی نہیں؟ اللہ دی قسم ماں ہوندی ہے تے ماسیاں بھی لب پیندیاں نے، نانکا قائم رہندا ہے، پیو ہوے تے چاچے تائے بھی چکی پھردے نے۔ کوئی سارے چودھری اکرام تے نہیں نا۔ اگلے دن ملاقات ہوئی، کہنے لگا میرا بھرا ہے ایوب پر پتراں نالوں ود دے۔ ماشاءاللہ میرے ایوب دا پتر بھی اتنے کدھر آ کے بیٹھا ہوا وے، وہ بھی ماشاءاللہ بڑا سونا جوان ہے۔ اکرام کہنے لگا جی ود تو ود نے، کوئی کوئی اللہ ماشاءاللہ میرے نال تے بیتی ہے۔ اچھا پتر مہربانی ہے، میرا اپنے وہاں حاجی فیاض صاحبزادہ الیاس، یہ پراس تے دعا کرو کمر چاند آتے اللہ تعالیٰ اس نے اولاد نرینہ عطا فرمائے، اللہ نے صاحب اولاد بنائے، باپ ڈاٹوں کو میرے ہاتھ فخر۔ ادا تایا سیٹھ عالم بیمار ہے، اللہ انہوں نے صحت تندرستی عطا فرمائے۔ ماں پیو باج یتیم نہ مانے، تے دار دار تکے کھاول، کتوں آول پیاریاں ماواں جڑیاں پاج سینے نال لاول۔ آمنا بھی سوچ دیا ہے کاج میرے ایڈے سونے پتر دا پیو جی ہوندا ہوندا، او اینو ویکھ ویکھ کے کنا خوش ہوندا، اینو ویکھ ویکھ کے اونوں کنے کو چاہ چڑھ دے، ایدے کیویں کیویں ارمان پورے کردا، اینو ودیا تو ودیا کپڑے لے کے دیندا، اینو ودیا تو ودیا کھڈونے لے کے دیندا، اینو کدی اپنے موٹے نال لا کے کدی اپنے موٹے تے چک کے اپنے پتر نو سیرا کراندا پھردا، لوکاں دے نال تعارف کراندا پھردا، اے میرا پتر ہے میرا پتر ہے۔ آمنہ لیٹی ہوئی ہے، نیری لیٹی ہوئی نہیں، آمنہ دیا کہے جو آنسو جاری نے، ہائے میں کتنی غریبڑی ہاں، میں اتنی غریب نہ ہوندی تے میں کس طرح یتیم ہے، یتیم میرا خامد بہت ہویا، میں بیوہ، میرا پتر یتیم ہے، جڑے گھر بھی آئی گئی غریباں دا گھر ہے، میرے بچے دے کون چاہ پورے کرے گا، ایدا تعارف بار کون کرائے گا؟ پیو ہوندا تے چک کے باہر لے جاتا، میں تے عورت زادہ، میں تے گھروں باہر نہیں جا سکدے، میرے پتر دے لاڈ کون لڈائے گا؟ آمنہ پہ روندی ہے، اور مسلمانہ تیرے میرے نبی دی ماں پہ روندی ہے، حضور دی امی جان پہ روندی ہے، حضور دی والدہ پہ روندی ہے، آئے میرا خامد زندہ ہوندا، آج بار بار انہوں اپنا خامد پہ یاد آندا ہے، بیویاں نو خامد یاد آندے نے، اپنے معاملے دے اندر اپنے مسئلے دے اندر میرا خامد ہوندا، سوریاں وچ میری عزت بناندا، میرا خامد
سردیاں گرمیاں دے جوڑے لے کے دیندا، میرا خامد ہوندا فلانے دے ویاہ تے مینوں نال لے کے جاندا، مگر آمنا اپنے واسطے خامد نو یاد نہیں کر رہی، پتر دے ولوں اپنے خامد نو یاد کر رہی ہے۔ آئے گا اج عبداللہ زندہ ہوندا کنا کو خوش ہوندا، اونوں کنے کو چاہ چڑھدے، اونوں کنیاں کو خوشیاں ہوندیاں۔ ماڑیاں دے کڑا پتر ہو پہ بڑے بڑے جشن منا نے، ایو جے گھر بھی ہے جنہ دے گھراں دے اندر 7 پتر رہندے نے بھی تھوڑے نے، تے عبداللہ نو رب نے پہلا پتر دیتا، ہائے او دے نصیب وچ ویکھنا نہ ہویا۔ میں تے اے بھی سوچ لیا میرے پتر دے لاڈ کون لڑائے گا، اینو کپڑے کون پہنائے گا، اینو سیرا کون کرائے گا، اینو کھانے کون کھلائے گا، اینو کھڈونے کون لے کے دے گا۔ آمنا روندی ہے پئی، روندیا روندیا غیب وچوں آواز آندی ہے، والا سوفا یوتی کا رب کا فترضا الم یجد کا یتیما فآوا۔ اے میرے محبوب دی ماں، اے آمنا اپنے آنسو پوچھ لے، اپنے آنسو پوچھ لے، نارو جے تیرا خامد زندہ نہیں میں رب تے زندہ ہاں۔ تو آنی ہے کپڑے کون لے کے دے گا، میں تیرے پتر نو ایہو جے کپڑے پوا گا، ایہو جیاں چادراں لے کے دیا گا کہ جنہ چادراں دیاں میں رب قسماں چکا کراں گا۔ یا ایھا المدثر یا ایھا المزمل، اے اللہ پاک قسماں پہ اٹھا دے نے، حضور دی چادر دیاں قسماں اٹھا رہے نے۔ یا ایھا المزمل یا ایھا المدثر قم اللیل الا قلیلا نصفہ، اللہ پاک حضور دے کپڑیاں دیاں قسماں پہ اٹھاندا ہے۔ اللہ فرماتے نے اے آمنہ غم نہ کر، پریشان نہ ہو، پریشان نہ ہو، ایدا سون تے دل کرے گا، حتیم وچ سوا دیاں گا، حتیم وچ سوا دیاں گا، ایدا سیر کرن تے دل کرے گا، تے براق تے باغے میں معراج کرا دیاں گا۔ ایدا دل کرے گا، اے آمنا اپنے اترو پونج لے، کھڈونیاں تے دل کرے گا، ایہو جا کھڈونا دیاں گا تیرے پتر نو دنیا اندر، ایہو جا کسے دے کول اج تک آیا نہیں ہوے گا۔ آمنا حیران ہو کے پوچھ دیے او کھڈونا کی ہوے گا، آواز آندی ہے آمنا تیرے پتر دا کھیڈن تے دل کرے گا تے چن ایدا کھڈونا بنا دیاں گا۔ جزاک اللہ۔ اے مہر فروق کل نے پروگرام، کل گلی نمبر کنی ہے؟ 17 نمبر گلی، مہر بگو والا گلا، غلام محمد ٹھیکیدار والے گلے، کل مغرب دی نماز لے مہر فروق دے گھر محفل ہے تے میری تقریر اوتھے آئیو سارے جنے رل کے، جڑے جڑے اس علاقے دے ہو نا پہنچ جائے جے 17 نمبر گلی مہر غلام محمد ٹھیکیدار والے گلے تھے۔ تو بالا نو کھڈونے لے کے دے گا چابی والے، چابی لگے گی تے چلن گے، چل پائے گا تے ٹرن گے۔ پلاسٹک دے کھڈونے، آرٹیفیشل مصنوعی کھڈونے، آمنا میں تیرے پتر نو چن دیاں گا، میں کھڈونا دیاں گا، آرٹیفیشل نہیں ہوئے گا، مصنوعی نہیں ہوئے گا، چابی نال نہیں چلے گا، چھلا نال نہیں چلے گا۔ آمنا تیرے پتر نو کھڈونا دیاں گا، چن انج دا کھڈونا ہوئے گا، اشارہ تیرے پتر دا ہوئے گا، کھیڈ دا ہوئے گا، چل دا ہوئے گا۔
گا اے جویں جویں کہے گا. مائی حلیمہ کہندی ہے کہ واقعی انج ہے کہ میں جدوں رات نو کدی کدی اٹھنا تے میں ویکھنا ادھی رات تو ٹائم لنگ جانا تے ویکھن آنا کہ میرا مکے دا پتر محمد ستا ہے آرام کر رہا ہے. آنا تے ویکھنا جاگدا ہوندا سی اور میں حیران رہ جانا اے جاگدا ہے اور ایسا بچہ ہے کہ جڑا جاگدا ہے تے دوجیاں نوں نہیں جگاندا. ورنہ عام بچے جاگن تے دوجیاں نوں تے جگاندے نے پتہ لگدا ہے گھر والےاں نوں کہ کوئی جاگن دے جوان ہے جی تھی چپ رہندا تے جگاندا نہیں. تے میں حیران ہو کے ویکھنا میرے پتر نے منجی تے لیٹیا اپنا نور والا ہاتھ انج کیتا ہوندا سی تے اے انگلی چکی ہوئی ہوندی سی تے میں ہاتھ ویکھنا انگلی ویکھنی انگلی تو پھر میں اتا ویکھنا حیران رہ جاندی سا اے دی صحت تے چند کھلوتا ہے. میرا پتر انگلی اج کردا ہے چند اج ٹردا جاندا ہے. میرا پتر انگلی اج کردا ہے چند ادھر آ جاندا ہے. میرے پتر دی انگلی جدھر جدھر جاندی ہے چند ادھر ادھر ہو کے پہ ٹردا ہے. آیا نا مزہ کھڈونے دا ہے کسے نوں ایہو جہا کھڈونا لبا. محبوبا تیرے واسطے یہ سارا کچھ. آمنہ پریشان نہ ہو. فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ. اے یتیم ہے تو فکر نہ کر پالاں گا میں. اے تے لوکاں نوں دسنا چاہنا پتر پالدا پیو پتر پالدا پیو تے میں دنیا نوں دسنا چاہنا تانوں ساریاں نوں پیو والے پالیا کملی والے نو رب نے آپ پالیا. میں پالاں گا محبوب نو میں پالاں گا ایدی پرورش میں کراں گا ایدیاں ضرورتاں میں پوریاں کراں گا ایدیاں تمناواں میں پوریاں کراں گا. رات گزر گئی دن آ رہا ہے دن چڑھ پیا. جناب عبد المطلب لوکاں نوں دسدے پھردے نے او لوکو دیوانہ وار دسدے پھردے نے او لوکو میرا عبداللہ گیا سی نشانی آ گئی ہے. میرا پتر گیا سی پوترا آ گیا ہے. میرا پوترا انج دا پوترا میں بڑے بڑے پوترے ویکھے نے اے نال دا پوترا ہی نہیں ویکھیا. بڑا ہی سونا پوترا بڑا ہی سونا پوترا. اللہ اللہ دادے آکھیا میں دنیا وچ پھرن والا میں ایہو جہا سونا ویکھیا ہی نہیں. آمنہ کہن لگی میں ایہو جہا سونا ویکھیا ہی نہیں. حلیمہ کہن لگی میں بڑیا بالاں نوں دودھ پیایا چودھریاں دیاں بالاں نوں لمبڑاں دیاں بالاں نوں وڈیاں وڈیاں امیراں دیاں بالاں نوں ایہو جہا سونا میں ویکھیا ہی نہیں. جبریل آ گیا کہن لگا کہ جناب بابا جی گل انجے تسی تے ملکاں گئے ہوو گے تے تانوں نظر نہیں آیا میں تے ساری دنیا پھرے ہاں میں دے نال دا سونا ویکھیا ہی نہیں اے دے نال دا میں سونا ویکھیا ہی نہیں. تے رب عرشاں تو بول اٹھیا کہن لگا بابا تو کی آندا ہے حلیمہ تو کی آندی ہے آمنہ تو کی ہے خیال بیان کر رہی ہے اور جبریل اور تو کی بیان ہے کہ میں نہیں ویکھیا میں نہیں ویکھیا میں نہیں ویکھیا. تساں ویکھنا کتھوں سی ایہو جہا دوجا بنایا ہی نہیں. تکبیر کتھوں لب کے لے آواں سونا تیرے نال دا کتھوں لب کے کتھوں لبنا ہی تے لوڑ کی پئی لبن دی مقابلہ کرانا ہی. اور جنوں نبی مل گیا انہوں کسے ہور نوں لبن دی لوڑ ہی نہیں. جدیاں اکھاں وچ نبی آ گیا جدے دل وچ نبی سما گیا جدے دماغ دے نبی چھا گیا او اے نہیں کہندا ہوندا میں کتھوں لب کے لے آواں تیرے نال دا لبن دی لوڑ ہی نہیں جان دی لوڑ ہی نہیں پریشان ہون دی لوڑ ہی نہیں. لبدا پھرے گا ٹکرا مارے گا پاگل ہو جائے گا مر جائے گا پھٹ جائے گا جڑا لبے ہی او دے قدماں وچ ڈگ ادھر آئے تے لبے نہیں. فرمایا ویکھنا تساں کتھوں ہے اے نال دا تے دوجا میں بنایا ہی نہیں. اور کیا کسے نے پنجابی دے شاعر نے شاہ جی بڑی سونی گل کیتی ہے اور کہندا ہے کہ حسینہ جمیلہ دا
منہ موڑ دیتا. حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا. ایک تے ہوتا ہے نا مقابلہ بھی ہوتا ہے. نہیں وہ نہیں مک گئی ہے، مان لیا کہ اسی نہیں سونے تو ٹر گئے. حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، رب سونا محمد بنا کے قلم توڑ دیتا. دوجا ہونا کتوں ہے؟ سبحان اللہ. میرے دوستو، میرے بھائیو، سرکار دی ولادت شریف تے اے جڑی بہار سی اور جڑی عطر آمیز اے جڑے جھونکے سن اور درود و سلام دیاں جڑیاں اے صداواں سن اور ہر پاسے خوشی اور اللہ دی تعریف دے جڑے نغمے اللہ پہ جا رہے سن. اور اس دوران مائی آمنہ تے حسن و ملال دی جڑی کیفیت سی. میرے دوستو، اج دے جمعے وچ میں یہی عرض کر سکیا. اگلے جمعے ایک عجیب منظر ہے، عجیب منظر ہے. 13-14 دن گزرن تو بعد کس طرح دائیاں آئیاں، کس طرح سرکار نو ہر ایک تے پیش کیتا گیا اور کس طرح حلیمہ پہنچی، دیر نال پہنچی اور کڈی کو ماڑی تے غریبڑی سی. پھر حلیمہ تے اللہ پاک نے جس طرح کرم فرمایا او دی قسمت جاگی اور او پہلیاں ٹریاں ہوئیاں دی دوڑ دے اندر حلیمہ دی اونٹنی جدو سارے نو پیچھے چھڈ کے اگے گزری اور حلیمہ دے نال نال آسمان دے فرشتیاں دا سفر اور مائی آمنہ دی چولی دا خالی ہونا. اگے خامد تو خالی سی، ان بیٹے تو خالی ہو گئی. حسن و ملال دیاں جڑیاں لہراں مائی آمنہ تے آئیاں اور جڑی تڑپ اور کسک مائی آمنہ نے اپنے جگر اور دل تے محسوس کی تھی. بڑا ایک دردناک بیان بھی ہے اور ایک بڑا شاندار بیان بھی ہے. نبی دیاں عاشقاں نو، نبی دیاں دیوانیاں نو میں دعوت دیاں گا کہ اے بیان بھی ضرور سنو، اس واسطے کہ اپنے ایمان دی کھیتی ذکر مصطفیٰ دے نال صرف سیراب ہی نہیں ہوندی بلکہ بار آور بھی ہوندی ہے اور خدا بھی خوش ہوندا ہے اور سرکار دے متعلق معلومات وچ بھی اضافہ ہوندا ہے. میں چاہواں گا خود بھی تشریف لے آؤ، دوستاں بھی دعوت دیو اور خاص طور تے میں اپنی بہناں اور بچیاں نو بھی یہ کہاں گا کہ او بھی آؤن اور اپنی عزیزاں نو نال لے کے آن تاکہ مائی آمنہ دا او حزن ملال سنن اور حلیمہ دے اتھرو ویکھن، حلیمہ دے ڈگدے ہوئے اتھرو نظر آؤ گے اور پھر وہ اتھرو کیویں خشک ہوئے تے بڈھی مائی تے کیویں ہاسے آئے. انشاءاللہ مسکراندا ہویا حلیمہ دا چہرہ بھی اسی ویکھاں گے، رب وکھائے گا انشاءاللہ. جامی دا بیان ہی اجدا ہوندا ہے. میں چاہواں گا تسی تشریف لے آؤ.